ہم ہیں گدا رسول کے، آلے رسول کے، مولا علی کے حضرت زہرا بطول کے، مولا علی کے حضرت۔ نہایت ہی واجب الاحترام معزز و محتشم حاضرین و سامعین، عزیز دوستو، بزرگوں، قابل احترام بھائیوں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ رمضان المبارک دے اشرائے رحمت دا اے جمعۃ المبارک، رمضان المبارک دا چھٹا روزہ ہے بحمدللہ تعالی۔ تو جو قرآن کریم دے الفاظ تلاوت کیتے، خالق کائنات اللہ وحدہ لا شریک دی پاک بارگاہ چ دعا گو ہاں اللہ کریم صدقہ سیدہ کائنات سلام اللہ علیہا دا مینوں حق بیانی دی توفیق عطا فرمائے، سن سنا کے اللہ کریم عمل دی توفیق عطا فرمائے۔ اج خراج تحسین پیش کرنا ہے شہزادی کونین، ام الحسنین، شہزادی رسول، زوجہ مولا مرتضی شیر خدا رضی اللہ تعالی عنہ، ملکہ کونین، ملکہ فردوس اعلی، حضرت سیدہ طیبہ طاہرہ حافظہ محدثہ حضرت سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا دی بارگاہ دے اندر، چونکہ 3 رمضان شریف نو آپ دا یوم وصال ہے، 3 رمضان المبارک 11 ہجری بروز منگل آپ نے اپنی جان خالق حقیقی دی بارگاہ دے اندر پیش فرمائی۔ تو اہل سنت و جماعت تے اس گھرانے دے ذکر نو رب کعبہ دی قسم اپنی بخشش دا ذریعہ جاندا ہے۔ یہ عقیدہ اہل سنت و جماعت ہے کہ اسی سنی مسلمان ذکر اہل بیت، ذکر اصحاب رسول ہوئے، ذکر اولاد رسول ہوئے، ذکر ازواج رسول ہوئے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال جڑن والے کسے بھی رشتے دا ذکر ہوئے نا، سنی او ذکر نو بخشش دی سعادت جاندا ہے۔ اسی کی سمجھنے ہیں بخشش دی سعادت؟ بولو بخشش دی سعادت سمجھنے ہیں۔ تو رب کعبہ دی قسم اے ذکر سیدہ وہ عظیم ذکر ہے کہ جڑا ذکر خدا نے بھی کیتا ہے تے مصطفیٰ نے بھی کیتا ہے۔ ایتھے ہی گل نہیں مکی، اے ذکر مصطفیٰ دے صحابہ بھی کیتا ہے، اے ذکر اولیاء نے کیتا، داتا صاحب نے کیتا ہے، خواجہ صاحب نے کیتا ہے، بابا فرید الدین گنج شکر نے کیتا ہے، غوث الورا نے کیتا ہے۔ اے ذکر حل اہل ایمان نے کیتا ہے، کیوں؟ اے ذکر دے وچ بخشش دا بہانہ چھپیا ہے۔ اے ذکر دے اندر روزہ بندے نو ایڈا بھی نہیں کمزور کردا بھی بندہ بولن لگیا ٹہ ہی جاوے، آکھو اے ذکر بخشش دا بہانہ ہے، ذکر بخشش دا بہانہ ہے۔ تو اج تے بولنا پائے گا ذکر کڈے وڈے گھرانے دا ہے۔ تو اللہ فرماتا ہے انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت۔ اللہ فرماتا ہے سونیا محبوبات، اللہ نے یہ ارادہ کر لیا ہے کہ تیرے گھر والیاں تو ہر قسم دی نجس نو پلیتی نو دور کر دیتا۔ انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔
اللہ نے یہ ارادہ کر لیا ہے کہ مدینے دیا تاجدارا تیرے گھر والیاں تو تیری اہل بیت تو ہر قسم دی نجاست نو ہر قسم دی پلیتی نو دور کر دیتا اور تیرے گھر والیاں نو پاک فرما دیتا جی میں پاک کرن دا حق ہے تیرے گھر والیاں نو پاک کر دیتا جی میں پاک کرن دا قرآن دا ترجمہ بولو ذرا پاک کر دیتا جی میں پاک کرن دا اللہ فرماندا ہے تیرے گھر والے نو پاک کر دیتا ہر قسم دی نجس تو ہر قسم دی پلیتی تو رب نے ارادہ کر لیا اور اللہ دا قرآن نے فرمایا رب دا ارادہ کڈا مضبوط ہے فعال لما یرید اللہ جویں کرنا چاہے نا انج ہو جاندا ہے اللہ دا ارادہ ہے کہ اللہ دی قدرت کاملہ دے وچ جڑی چیز آ جاوے اللہ جی دا ارادہ فرما لوے او کام بولو تے صحیح او کام ہو جاندا ہے اللہ نے ارادہ کیتا ہے کہ سونیا تیرے گھر والیاں تو پلیتی دور کر دیتی جائے ایویں تے نہیں شہزادی کونین سیدہ فاطمہ الزہرا دا نکاح پاک ہویا نا مولا مرتضیٰ دے گھر تشریف لے گئیاں اللہ نے سونا پتر عطا فرمایا امام حسن پاک تشریف لے آئے غوث پاک دے بابا جان تشریف لے آئے امام حسن پاک تشریف لے آئے نا جناب سیدہ سلام اللہ علیہا نے ولادت تو بعد نماز دا ویلا ہویا تے اٹھیاں تے اٹھ کے نماز دی نیت کیتی مصلے تے کھڑیاں ہو گئیاں حضور دی بارگاہ دی اندر آ کے نا بی بی عرض کر دیئے حضور میں سیدہ کائنات دی غلامی میں چاہوں تے تہاڈی شریعت آکھ دیئے کہ عورت بچے نو جنم دے وے پیدا ہوئے بچہ ولادت ہوئے بیٹے بیٹی دی تے او دے اتے ایام مخصوصہ دے وچ نماز دا حکم نہیں نماز نہیں پڑھ سکتی قرآن نو چھو نہیں سکتی روزہ نہیں رکھ سکتی پر مدینے دیا لاڑیا ادھر عجیب ہی ماحول میں ویکھے ہے حیران ہو گئی ہاں تہاڈی بیٹی نو اللہ نے شہزادہ حسن عطا فرمایا ہے تے نماز دا ویلا آیا تے تہاڈے جگر دا ٹکڑا سیدہ خاتون جنت فاطمہ الزہرا اٹھیاں نے اٹھ کے نماز دے ویلے مصلے تے کھڑے ہو کے اللہ اکبر کہہ کے رب دے حضور نماز شروع کر دی تھی امام الانبیاء علیہ السلام نے فرمایا میری غلامہ تو کی سمجھے میری تھی عام عورتاں دی طرح ہے ہائے ہائے میری تھی کوئی عام عورتاں دی طرح ہے یہ میری تھی ہوئے فرمایا فاطمہ تو بدعت منی فرمایا اے عام عورتاں دی طرح تے نہیں اے تے محمد دے جگر دا ٹکڑا ہے اے تے مصطفیٰ دے جگر دا بولو بولو مصطفیٰ دے ذکر دا غلامی میں جا کے بولنا ہے مصطفیٰ دے ذکر جگر دا احمد نہیں اسی گل کر دے ہم ہیں گدا رسول کے آلے رسول کے ہم ہیں گدا رسول کے جڑا غلامی زہرا رکھن والا ہے دعوت انہیں دوجا چپ کر جو منہ تھلے کر کے بو ہم ہیں گدا رسول کے دیکھنا کدے کدے چہرے تے سیدہ زہرا سلام اللہ علیہ ہادی غلامی دی اثار نظر آندے نے محبت دے نال گونج پا کے پڑھدا پے ہم ہیں گدا رسول کے ہم ہیں گدا رسول کے آلے ادھر و دیوار ہواواں فضاواں قبر وچ گواہی دین جمعۃ المبارک دیاں پکیزہ ساعتاں دے اندر اے زبان سی جڑی سیدہ سلام اللہ علیہا دا ترانہ پڑھدی سی ہم ہیں گدا رسول کے ہم ہیں گدا
रसूल के, आले रसूल के हम हैं गदा, हम हैं गदा रसूल के, आले रसूल के, मौला अली के हजरत ज़हरा बतूल के, मौला अली के हजरत, मौला अली के हजरत ज़हरा बतूल के, आंखों न जरा मौला अली के हजरत, मौला अली के हजरत ज़हरा। फरमाया इमामुल अंबिया ने मेरी बेटी आम औरतां दी तरह नहीं, मेरी बेटी आला है। फरमाया पता नहीं अल्लाह कुरान विच पिया फरमाउंदा है, तेनू पता नहीं अल्लाह कुरान विच फरमांदा इन्नमा युरीदुल्लाहु लियुज़हिबा अन्कुमुर रिजसा अहलल बैति व युतहिरकुम तत्हीरा। फरमाया अल्लाह ने मेरे घर वालियां तो पलीती दूर कर दी है। अल्लाह अकबर। यो ने सैयदा सलामुल्लाह अलैहा जिन्ना दी बारगाह विच अज हुस्ने अकीदत पेश करना है।